الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أولي الصدق أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه في ليلة القدر. وفي مقام آخر وقال الرسول يا رب إن قوم اتخذوا هذا القرآن مهجورا. آمنت بالله صدق الله العلي العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين. پترو چپ کر کے بولو، بچے نو چپ کرا دو. ان اللہ وملائکته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. مل جل کے ذوق شوق نال بلند آواز نال پڑھ لو. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله. وعلى آلك وأصحابك يا نبي النور الله. حمد و ثنا درود خاتم الانبیاء علیہ التحیات والصلاۃ بعد. بندہ نیاز مند دی بے نیاز دی بارگاہ دے اندر فریاد ہے. حق تعالی جل وعلا نا چیز نو حق کوش بناوے، حق پوش نہ بناوے.
علامہ بھائی محمد عمران چشتی صاحب اور انہوں دے والد گرامی، دوستان گرامی، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوسری مرتبہ ناچیز دی اتھے کر حاضری ہے، دعا کرنا کہ سونا رب العالمین صدقہ قرآن محل شریف دے توفیل ناچیز نو اور تمام سامعین نو دور حاضرہ دے ہر شر فساد فتنے تو محفوظ و معمون فرماوے۔ اختصار دے نال کیونکہ جے میں معمول ہے وقت دی قلت ہے تھے موقع دی مناسبت دے حوالے دے نال اختصار دے نال ناچیز نے جو کچھ جناب دیاں سماعتاں دی گوش گزار کرنا ہے اس موضوع عنوان ہے شان قرآن اور آج کا مسلمان۔ شان قرآن تے اج دا مسلمان انشاءاللہ الرحمن باذوق عقیدے اور عمل دی اصلاح والیاں گالیاں سماعت فرمیسو۔ نویاں گلاں انشاءاللہ العزیز کافی حد تک گھن کے ویسو بندے ماشاءاللہ ایستا ایستا آندے بھی پنتے وددے ہی آنتے گم سم تے چپ تھے بیٹھے ہو کیا ناراض کیے آواز ہی تھیں آوے بھامے جتھیں ہی بیٹھے ہو نا تا میں اگوں کرانی جان درانا والا آنکھو چا سبحان اللہ۔ سفر دی تھکاوٹ بے بندے کو ہوں دیئے تو سا ڈھیر تھکے بیٹھے ہوں آنکھو سبحان اللہ۔ کلام نواں جناب دیاں سماعتاں دے گوش گزار کرے نا بہت زبردست کلام ہے اصلاحی اور فکری حوالے نال دور حاضرہ دی منظر کشی ذوق نال آکھو چا سبحان اللہ۔ ملا تیریاں بچیاں اے ملا تیریاں بچیاں بچیاں سکولاں وچ رہ گیا ملا تیریاں بچیاں بچیاں سکولاں وچ رہ گیا او مک گئی ساری غیرت تیری مک گئی ساری غیرت تیری اتے نبضاں ٹھنڈیاں پہ گیا ملا تیریاں بچیاں مسلیا تیریاں بچیاں بچیاں سکولاں وچ رہ گیا۔ اے نویں شعر ہو سن اے کلام تساں این طرز وچ سنیا ہو سی لیکن میں نویں شعر پڑھدا پیا توجہ ہے۔ ہاں عشق نبی دا دعوے دارے پاک نبی دے نعرے مارے
عشق نبی دا دعوے دارے پاک نبی دے نعرے مارے سچ پوچھ دی انگریز دیارے سچ پوچھ دی انگریز دیارے او تائیوں تے شرما لہے گیا مسلیا تیریاں نسلاں بچیاں سکولاں وچ رہ گیا اے شعر میرے موضوع دی مطابقت رکھ دے 23 گھنٹے سکول تلاویں آدھ گھنٹہ قرآن پڑھا اے تے میں اوہ لکھے لیکن آج آدھ گھنٹہ بھی قرآن واسطے کوئی نہیں رہ گیا 23 گھنٹے سکول تلاویں آدھ گھنٹہ قرآن پڑھاویں مڑ بھی تو عاشق سڈواویں مڑ بھی تو عاشق سڈواویں وہ عقلاں کتھے رہ گیا مولا تیریاں بچیاں بچیاں سکولاں وچ رہ گیا مسلیا تیریاں بچیاں لنگر یاری میلاد نہ چھڈے کھا کھا دے گا کدے نہ رج کام جو ہی ہو رہا ہے کہ صرف لنگر یاری میلاد نہ چھڈے کھا کھا دے گا کدے نہ رج شریعت دے نیڑے نہ لگے شریعت دے نیڑے نہ لگے وے عقلاں پٹھیاں پہ گیا اے ملا تیریاں بچیاں کاوڑے بیٹھے ہو مولا تیریاں بچیاں بچیاں سکولاں وچ رہ گیا یہودی اسکول دا جال بچھایا کفر تنا تعلیم چپایا یہودی اسکول دا جال بچھایا کفر تنا اسکول چپایا کفر تنا تعلیم چپایا مسلا بھج بھج جال چ آیا مسلا بھج بھج جال چ آیا لعنت پلے پہ گیا مسلا تیریاں بچیاں بچیاں سکولاں وچ رہ گیا ملا تیریاں بچیاں توجہ سونا ذوق نال بولو مسلم بھایا غیرت کھاتو عزت اپنی پردہ کرا تو مسلم بھایا غیرت کھاتو عزت اپنی پردہ کرا تو پاک نبی دے در تے تو او جے پاک نبی دے در تے تو او جے پاک نبی دے در تے تو پھر رحمت رب دیاں پین گیا مسلیا تیریاں سکولاں وچ رہ گیا توجہ ہے خوش تھی داڑھی سنت کٹاوے انگریزاں ورگی شکل بناوے خوش تھی داڑھی سنت کٹاوے انگریزاں ورگی شکل بناوے فیئر اینڈ لولی فیئر اینڈ لولی لوشن لاوے فیئر اینڈ لولی لوشن لاوے او پھٹکارا
تیریاں بچیاں بچیاں سکول عاجز حق دا کلام بنایا ہر مسلم دے دل نو بھایا او بھاندا پہ مسلمان بیٹھے ہو اللہ سونا سچا مومن بناوے عاجز حق دا کلام بنایا ہر مسلم دے دل نو بھایا فقیر دا حق اپنا ہے نبھایا فقیر دا حق اپنا ہے نبھایا بس ہن دعاواں تہاڈیاں رہ گیا حق دا کلام تے حق دا بیان سن تے دعا چ کرے سو توجہ سنیا توجہ ہے کرو دعا ہن یار چسارے رب شہادت موت چمارے اللہ سونے دے قرآن دی خدمت کردیاں چمارے اللہ اکبر توجہ ہے کرو دعا ہن یار چسارے رب شہادت موت چمارے مدنی دے سب کروں نظارے مدنی دے سب کروں نظارے حسرت دل وچ رہ گیا ملا تیریاں بچیاں بچیاں سکولاں وچ رہ گیا توجہ ہے آخری شعر بولو قانون انگریزی آپ چلاویں گستاخاں تے چا فتوے لاؤں ایویں ہے اپنا کچھ نہیں دسدا جی میں قرآن کو نالیاں میں چرولی کھڑے ہیں رب رسول دے فرمان کو رولی کھڑے ہیں اپنا کچھ نہیں دسدا پر گستاخ کوئی کتا گستاخی چکرے دھرنے چلے نے توجہ نہیں کیتی قانون انگریزی آپ چلاویں گستاخ تے چا فتوے لاویں خود اسکول گستاخ بناویں اگوں دسے ساں خود اسکول گستاخ بناویں اے گستاخیاں نظر نہ آؤندیاں اے مولا تیریاں بچیاں ناراض تھے بیٹھے ہو اساں وہ کلام نہیں سنے دے جنہیں دے نال رو پٹاتے پیسہ ستھرا ملے نا وہ یاد ہے صاحب آدھا نہیں سناواں او بیٹھے ہو چشتی ٹکریل نہیں تڑے دے ویل نہیں چشتی ٹکریل نہیں اساں ناد کھونے دی کار او کلام نہیں لبھاں دے جن دے نال روپ کا ڈھیر لبھے نا فقیراں کول اساں سبق ہی پڑھے او کلام پڑھو جن دے نال اصلاح لبھے توجہ ہے سونے آنکھوں چاہو بولیں دے نہیں توجہ فرمائے حضرت عمر بن عبدالعزیز سرکار رضی اللہ تعالی عنہ آپ فرماندے نے رسول خدا سرکار صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم
دا ایک تھاں تو گزر ہویا، آپ گزرے نے، ایک تحریر پئی سی لکھی ہوئی، تحریر تھلے زمین تے تحریر پئی سی، آپ دے نال شخص ہے سن، آپ نے پوچھا کہ بھئی اے دے اتے کی لکھے، کی پوچھا کہ اے دے اتے کی لکھے ہے؟ پڑھن والا دسن والا عرض کردا ہے سونیا اے دے اتے بسم اللہ شریف لکھی ہے۔ کیا لکھی ہے؟ او کما قال، رسول خدا سرکار صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے کی فرمایا؟ جدوں ویکھیا کہ بسم اللہ شریف تھلے ڈگی لبی ہے، فرمایا کہ اے جس کم کیتے ہے وہ لانتی ہے۔ کون ہے؟ میں پوچھنا سنگیو، صرف بسم اللہ شریف تھلے ڈگیا رسول خدا سرکار ویکھن تے آپ فتوی لا دین کہ وہ بڑا بڑا لانتی، صرف بسم اللہ شریف دی گستاخی توہین بے ادبی دی وجہ نال تے بن گیا لانتی، تے جیڑی امت عاشق بھی سجاوے تے مسلمان بھی اکھاوے تے غلام بھی اکھاوے تے پورا رب دا قرآن نالیاں وچ بھی سٹے تے رولے تے او کیڑا وڈا لانتی۔ توجہ ہے سونیا، حضرت فاروق اعظم سرکار دی گل ہے، اپنے زمانے شریف دے اندر، آپ دے زمانے شریف دے اندر ایک شخص نے قرآن پاک لکھیا بڑے بریک لفظاں، آپ نے سدیا، سد کے کوڑے مروائے، سزا دیتی، سزا دیتی، آپ نے سدیا سزا دیتی، فرمایا تینوں نہیں پتا اللہ جل شانہ دا پاک کلام ایڈا بریک نہیں لکھی دا، خوبصورت کر کے سونا کر کے اور موٹے لفظاں وچ لکھی دا۔ او یار جنہاں نے کیا، جنہاں نے بریک لفظاں وچ لکھنا گوارا نہیں فرمایا حضور دے صحابہ، تے تو میں اج کی کیتی کھڑے ہیں؟ مولا علی مشکل کشا شیر خدا سرکار رضی اللہ تعالی عنہ آپ فرماندے نے کاش میں علی علی نہ ہوندا، میں بسم اللہ شریف دی بعد نقطہ توجہ ہے، کاش میں علی علی نہ ہوندا، بسم اللہ شریف دی بعد نقطہ ہوندا۔ یہ تا سنیا بسم اللہ شریف دی بعد نقطے دی شان ہے، تے انہاں دی نگاہ شریف وچ رب سونے دے پورے کلام دی کیا شان ہوندی ہے۔ او ستی بیادری جاگن والے کٹھے تھیندے آنن، بولو سبحان اللہ۔ ہن قرآن مجید فرقان حمید دی جیڑی آیت پاک پڑھی ہے وہ پڑھ کے والا حدیثاں دا سلسلہ کو چلے، بولو سبحان اللہ۔ سونے رب العالمین نے فرمایا انا انزلناہ فی لیلۃ القدر، سونا رب العالمین جل مجد الکریم فرماؤں ہے، فرمایا اسا قرآن قدر والی رات دے اندر اتاریا ہے۔ کیڑی رات دے اندر؟
قدر والی رات دے اندر اتارے آئے. اگے کی فرمایا لیلۃ القدر خیر من الف شہر. فرمایا اساں قرآن کلام اللہ اس مبارک رات دے اندر اتاریا ہے. جس رات دے اندر قرآن اتاریا ہے اور رات ایڈی مبارک بن گئی ہے، ایڈی رحمتوں والی، برکتوں والی، عظمتوں والی بن گئی ہے. فرمایا لیلۃ القدر خیر من الف شہر، 1000 مہینے تو افضل اور رات بن گئی ہے. کنے خیر عربی دے اندر اس میں تفضیل دا صیغہ ہے، صاحب علم لوگ جان دیں. یعنی جس رات اساں قرآن مجید کو اتارے، جیڑی رات کو قرآن مجید دی نسبت نصیب تھی ہے، فرمایا اور رات قدر والی شمار تھی اور رات قدر والی بن گئی ہے. تو مسلمان تو بے قدرہ بن گئی. کیا شان ہے اسی لیلۃ القدر خیر من الف شہر. فرمایا 1000 مہینے تو افضل. توجہ سونے ہو، کیا 1000 مہینے تو افضل ہے. 1000 مہینے دیا نیکیاں چو فضیلت نہ لگ جیڑی فضیلت نیکیاں دیا ہی رات دے وچ ملنے سی. توجہ نہیں کیتی. امام اعظم سرکار رضی اللہ تعالی عنہ، آپ سرکار رضی اللہ تعالی عنہ دا ادب سناواں. قربان جاواں میرے سونے امام اعظم سرکار دے بارے آندے الماری شریف دے اندر توجہ ہو، الماری شریف دے اندر سونے رب العالمین دا سونا قرآن الماری شریف دے اندر رحل دے اندر قرآن مجید الماری نو تالا وجیا ہے، رحل نو نہیں، قرآن مجید نو نہیں، الماری نو نہیں، الماری دے تالے نو بھی نہیں. اس الماری دے تالے دی چابی نو میرے امام اعظم بغیر وضو دے ہاتھ نہیں پھڑ لاؤں. او گال تے توجہ ہے جو صرف سر سنیے وے. قسم خدا پاک دی منبر رسول تے بیٹھا اے مجبوری ہے. توجہ ہے جڑے ویلے ساڈے اگوں گالیاں آندیاں نا سارا دل لا دے کے ذرا ہی سر نہ لاؤں. ایک گال ہی سنو، توجہ ہے سونے. کیا قرآن مجید نو نہیں، الماری نو نہیں، راحل نو نہیں، تالے نو بھی نہیں، تالے دی چابی نو بغیر وضو دے ہاتھ نہیں سن لاؤندے، پھر تے جا کے امام اعظم بن دے نے. توجہ ہے اقبال بھی بولے ہے، سناواں چا اٹھے بیٹھے ہو. فرماندا ہے بے ادب ماں با ادب اولاد جن سکتی نہیں. بلکہ میں تضمین چا کراں سناواں. بے ادب ماں با ادب امام جن سکتی نہیں. ارے مادن در مادن فولاد جن سکتی نہیں. جیندے بیٹھے ہو
ہم مادن درمادن فولاد جن سکتی نہیں. اگوں سنا بول پاو. سونے رسول خدا فرماؤندے نے او کما فرمایا کل قرآن والے کینو قرآن والے آکھیا جانا ہے کیا پڑھدا جا تے چڑھدا جا. تو جو سونیا پڑھ تے چڑھ پڑھدا جا تے چڑھدا جا. فقہاء اسلام لکھ دے نے فرمایا جنت دے 6666 درجے نے. کنے 6666 درجے نے جنت دے. قرآن مجید فرقان حمید دیاں آیات پاک بھی انیاں نے. ہر آیت پاک دے بدلے قرآن والے نو درجہ لبنا ہے جنت شریف دے اندر. قرآن مجید پڑھدا جا تے نور دیاں سیڑھیاں چڑھدا جا تے میرے قریب تر ہوندا جا میرے قرب دے نیڑے ہوندا جا. اے فرمایا قرآن والے نے فرمایا جا. توجہ ہے سونے کینو الحمد تو شروع ہوئے گا پڑھنا تے چڑھنا شروع ہوئے گا. او والناس جتھے مکے گی خود سوچ لیا جے 6666 آیات وہ آخری درجے تے یعنی سب تو اونچے درجے تے قرآن والے نے مقام بنایا. جیندے بیٹھے ہو ساڈیاں گالی بھی ہون ان کے جڑا مردے دل کو زندہ چکرن اللہ دے فضل نال بزرگاں دا دتا فیضان. ذوق ہے اگوں عربی عبارت پڑھ کے حدیث پاک چ سناواں. فرمایا وان ابن عباس میں کہ عمران صاحب کسی کھڑا ہو سی تالی ڈھلے اور بولو. فرمایا وان ابن عباس قال قال رسول الله صلى الله تعالى عليه وسلم ان الذي ليس في جوفه شيء من القرآن كالبيت الخرب. توجہ سونے رسول خدا سرکار فرماؤندے نے حضرت ابن عباس سرکار روایت کر دے فرمایا رسول عربی سرکار نے فرمایا جس سینے دے اندر قرآن نہیں جس سینے دے اندر قرآن نہیں اس سینے دی مثال ویران گھر وانگ جے توانو پتہ ہے گھر ادوں ویران ہوندے نے جدوں گھر دے وچ انسان نہ ہوئے گھر دے وچ سامان نہ ہوئے گھر ویران ہوندے. ایویں صحیح سونے فرماؤندے نے فرمایا جس سینے دے اندر رب العالمین دا قرآن نہیں اس سینے دی مثال ویران گھر وانگ دے. گھر کدوں آباد ہوندے جدوں گھر دے اندر انسان تے سامان ہوئے. سینہ ادوں آباد ہوندے جدوں سینے دے اندر اللہ دا قرآن ہوئے. توجہ ہے سونے آنکھوں چا سناواں فرماندے نے آباد وہی دل ہے
کہ جس میں تمہاری یاد ہے آباد وہی دل ہے کہ جس میں تمہاری یاد ہے اللہ جو یاد سے غافل ہوا ویران ہے برباد. توجہ نہیں کی تھی بول دے نہیں. سونے رب العالمین جل مجد الکریم دا محبوب فرماتا ہے او کما قال اللہ اکبر. حضرت عمر روایت کرتے نے سونے رسول عربی سرکار فرماتے نے بولو فرمایا رب العالمین ایسی قرآن کے ذریعے قوماں نوں عروج عطا فرماتا ہے. اس قرآن کے ذریعے دیوال سے پستی دیندا ہے. توجہ نہیں کیتی. فرمان رسول فرمایا اس قرآن کے ذریعے قوماں نوں عروج لبدا ہے اور اس قرآن دی وجہ دے نال قوماں نوں پستی لبدی ہے. جنوں اقبال نے اپنے انداز وچ بیان فرمایا. مقصد سر سنانا نہیں اگے سٹاں ہی وجن گیا. مقصد سر سنانا نہیں موضوع دی مطابقت دے نال جڑا کلام آ رہا ہے میں او پڑھ رہا. توجہ ہے. فرماندا ہے وہ معزز تھے زمانے میں مسلمان ہو کر وہ معزز تھے زمانے میں مسلمان ہو کر اور ہم خار ہیں تارک قرآن ہو کر. فرمایا جیڑی قوم اللہ دے قرآن جل شانہ رب سونے دے سونے قرآن دے کما حق عمل پیرا تھی سی او عروج اور مقام بلندیاں پاوے سی. جیڑی قوم اللہ رسول دے قرآن نال ساڈے تواڈے آنگو جی میں حشر کیتی کھڑے ہیں وال ساڈے نال ہی حشر تھیندے پے. توجہ سوچا کہ کہیں نہیں توجہ. حدیث رسول سناوا اس دے اوتے خاص توجہ ہے. خاص توجہ. حضرت حارث سرکار رضی اللہ تعالی عنہ اے مولا علی مشکل کشا شیر خدا سرکار رضی اللہ تعالی عنہ آپ سرکار دے خاص خادم سن. حضرت حارث پاک سرکار رضی اللہ تعالی عنہ آپ سرکار دا گزر ہویا مسجد شریف تو کتوں مسجد شریف. آپ ویکھ رہے ہیں کہ مسجد شریف دے اندر لوگ گلاں باتاں وچ مشغول ہیں. دنیاوی گلاں باتاں مراد ہیں. گلاں باتاں وچ لوگ مشغول نے مسجد دے اندر. آپ حضرت علی مشکل کشا شیر خدا سرکار دی بارگاہ وچ آئے نے. آ کے عرض کردے نے فرمایا سونیا مسجد شریف دے اندر لوگ گلاں وچ مشغول نے شاغل نے مصروف نے. مولا علی مشکل کشا شیر خدا سرکار رضی اللہ تعالی عنہ آپ نے کیا فرمایا سناواں چا. توجہ ہے سونیا. آپ نے فرمان رسول پیش کیتا. فرمایا سنایا اللہ اکبر. فرمایا
مسجد شریف دے اندر تے گلاں باتیں مصروف نے لوگ. مولا علی سرکار روایت کرتے ہیں فرمایا میں سنے رسول خدا سرکار صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم تو کی سنے یہ سنے کہ فرمایا ہے ان قریب فتنے اٹھن گے, ان قریب فتنے اٹھن گے, فتنے آمن گے. یعنی انہیں اشارہ کیتا ہے, اشارہ فرمایا ہے کہ فتنے دی ابتدا ہو چکی ہے کہ مسجد شریف دے اندر دنیاوی گلاں باتاں شروع ہو چکی. فرمایا خبر دے گئے سنا سرکار ان قریب فتنے اٹھن گے. پھر سائل نے عرض کی او کما قال حضور انہاں فتنیاں تو رہائی دا بچن دا کیا حل ہے؟ توجہ ہے. انہاں فتنیاں تو سونیا اساں کیویں بچاں گے؟ سونے کی فرمایا فرمایا کتاب اللہ, اللہ دی کتاب نو مضبوطی نال پڑھیا جے فتنیاں تو بچنا چاہندے جے. اگے کی فرمایا اللہ اکبر اللہ اکبر. فرمایا اس کلام اللہ دی, اس قرآن مجید فرقان حمید دی کی شان ہے؟ فرمایا جیڑا ظالم اس قرآن مجید فرقان حمید نو چھڈے گا, جیڑا ظالم اس قرآن مجید نو فرقان حمید نو چھڈے گا اگے وہی دی حکم ہے. فرمایا اللہ تعالی اس دے ٹکڑے اڑا دے گا. آگے کی فرمایا اس قرآن دی اے شان ہے اس دے اندر تواڈے اگلیاں دیاں بھی خبراں نے تے تواڈے پچھلیاں دیاں بھی خبراں نے. او خبراں والی بیادری جاگ دے بیٹھے ہو. اے مذرا ہے خلاصے کھلے سن. فرمایا اس کلام اللہ دی کی شان ہے اس دے اندر تواڈے اگلیاں دیاں بھی خبراں نے تے تواڈے پچھلیاں دیاں بھی خبراں نے. اللہ اگے وَمَنِ ابْتَغَى الْهُدَى فِي غَيْرِهِ. فرمایا جیڑا انو چھوڑ کے, جیڑا اس نو چھڈ کے, جیڑا اس نو چھوڑ کے, جیڑا اس نو چھڈ کے غیر والے غیری ہی غیر والے ہدایت لپن چاہے گا گمراہ تے ہو سکتا ہے پر کدے ہدایت نہیں لب سکتی. فرمان رسول سنایا ٹول نہیں مارا. اور توجہ ہے خطبے تو لے کے آخر تک انشاءاللہ الرحمن جیڑیاں گلاں کراں گا میں ذمہ واری نال کراں گا. جاگ دے بیٹھے ہو. فرمایا جیڑا اس دے غیر تو ہدایت علم شعور نور ترقی لبے گا گمراہ تے ہو سکتا ہے پر ہدایت نہیں پا سکتا. سکولی پئی نہیں کھڑے غیریں دے در تے جو گئے ہدایت پئی نہیں کھڑے او جی میں دی پئی کھڑے نو میں مارے کھلے سا جا آکھو جاگ دے بیٹھے ہو. حضرت مولا علی مشکل کشا شیر خدا سرکار رضی اللہ تعالی عنہ آپ سرکار روایت کردے نے اے فرمان حدیث پیش کر کے دوسرے حصے والے پاسے جاواں گا. آکھو جا سبحان اللہ. سونے مدینے دے تاجدار سید الابرار ساڈے مالک و مختار فرماؤندے نے
فرمایا مولا علی مشکل کشا روایت کر رہے ہیں، فرمایا جڑا بندہ قرآن نو پڑھے یاد کرے کہ کنیاں گلاں ہو گئی ترتیب ویکھیا جی ترتیب پہلے نمبر تے فرمایا ہے جیڑا بندہ بھی قرآن نو پڑھدا ہے ایک گل، دوسرے نمبر تے فرمایا جیڑا یاد کرے، تیجے نمبر تے اصل گل اللہ کے تخفیف الاشارہ وقت دی قلت کے پیش نظر اشارے کر رہے ہیں، فرمایا جیڑا پڑھے یاد کرے، پڑھن تے گل نہیں رہی، یاد تک گل نہیں رہی، گل وچ گل اصل گل ہون آوے گی۔ اج کل بھی ویکھے ہونے نے لوگ آکھدے نے ایک حافظ بن پوے بن جاوے 7 پیڑاں تے فلاں بخشوا چھڈے گا، 7 پشتاں تے خاندان تے فلاں فلاں، اساں اے تے نہیں پڑھیا جو میں پڑھیا ہے او سنان چلے حدیث رسول فرمانے رسول سامنے موجود ہے، فرمایا جیڑا بندہ قرآن پڑھے اے نہ قرآن پڑھ کے حفظ کر کے قرآن حفظ کر کے قرآن پڑھ کے کالج تر جاوے، کدھر گیا قرآن تو کدھر گیا حفظ؟ اشارہ تے توجہ، فرمایا نا نا قرآن پڑھے یعنی پڑھے نو یاد رکھے، دوسرے نمبر تے یاد فرمایا یاد رکھے، تیسرے نمبر تے کی فرمایا ہے فاحل حلالہ وحرم حرامہ، فاحل حلالہ حدیث پاک دے لفظ نے وحرم حرامہ، فرمایا جڑے کمن جیڑیاں شوان اللہ دے قرآن نے حرام کیتا ہے انہاں نو حرام سمجھے، انہاں نو حرام سمجھ کے انہاں تو بچے۔ امام غزالی فرماتے ہیں اوے حافظا اوے قاری، امام غزالی کہہ رہے ہیں، میں نہیں آکھ رہا مطلب میرے نال کہیں مقابل لگے، آپ فرماتے ہیں اوے حافظ اوے قاری پورا قرآن پی گیا ہے، پڑھن واسطے ایک لفظ بھی نہیں چکایا، یاد واسطے حفظ واسطے سارا قرآن پڑھ گیا ہے، یاد کر گیا ہے، ایک لفظ بھی نہیں بھی چھوڑا، یاد کرن واسطے سارا یاد کر گئی، پر جڑے ویلے عمل دیواری آئی ہے ایک حکم تے بھی عمل نہیں کیتا۔ اوے حافظ او کاریا جڑے ویلے پڑھن دیواری آئی ہے ایک لفظ نہیں بھی چھوڑا، یکا پڑھ گئے، ایک حرف نہیں بھی چھوڑا، یکا پڑھ گئے، حفظ کر گئے۔ صحابہ پاک دیتا اے شان ہے، ایک آیت پاک پڑھ دے ہن تے سن دے ہن، جب تک اون دے اوتے پورا عمل نہ کریں دے ہن بھئی نہ سکھ دے ہن۔ توجہ ہے، فرمایا
آج اٹ پٹو حافظ نکل آندے توجہ ہے فرمایا فاحل حلالہ وحرم حرامہ اس دے وچ عقیدہ بھی آ گیا ہے تے عمل بھی آ گیا ہے صرف پڑھن تے گل نہیں یاد کرن تے گل نہیں مفتی احمد یار خان نہیں میں لکھ رہے ہیں توجہ ہے کافر بھی قرآن کئی پڑھے ہوئے ہیں پنڈت ہی پڑھے ہوئے ہیں بے ایمان منافق بے دین ملحد زندیق بھی پڑھے ہوئے ہیں چیلنج نال گال کیتی ہے نا خوشامتیاں دا رد کیتی ہے نا حافظ قرآن عالم قرآن عامل قرآن دے بارے جو حدیثاں جو روایتاں آئیں عمل شرط کیا عمل کیا ہے عمل تو بغیر علم کہیں کم دا نہیں علم قرآن دا حفظ کہیں کم دا نہیں اگو حدیث ہی پڑھتا مہر لیتا فرمایا اللہ تے قرآن دے حرام کرتا چیزاں حرام سمجھے حرام سمجھ کے بچے اور جیڑے کمانو سوہنے رب العالمین دے قرآن مجید فرقان حمید نے حلال کیتا ہے انہاں نو حلال سمجھے حلال سمجھ کے اپناوے جیڑا ایویں دا حافظ قرآن ہوئے عامل قرآن ہوئے فرمایا کالے جنت کلا نویسی ڈا بندیاں کو نال او بئی گال ہے سات پشتے آلے او سکا نہیں پڑی توجہ ہے فرمایا ایویں دا حافظ قرآن نو پڑھ کے داڑھی منا کے کالج ہاسٹل یونیورسٹی والی تعلیم والے پاسے جا کے اس تعلیم نو آلہ آنکھ باہن والا کتے آدھے بھی آپ ہیں ایک پاسو کیا دنیاوی تعلیم سے کیا دن یہ دنیاوی تعلیم جڑے ویلے دنیاوی تعلیم کو آلہ آکھیں اندا مطلب تعلیم تا تھی گیا ایک دینی ایک دنیاوی جڑے ویلے مد مقابل دین سے مد مقابل دنیاوی کو آلہ کو تا آپ ادنا آگ بیٹھے کیویں مثال دے مچا جٹ کے لفظ ہے ایک بندہ ہے انہا پیو نال بیٹھے بیا بندہ آویں دے اتو اپنے پیو دا اے نہیں آدھا کہ تو میرا پیو نیوی توجہ اے نہیں آدھا کہ تو میرا پیو نیوی پیو نال بیٹھے بیا بندہ آنا اپنے پیو دے سامنے اکوا دے تو میرا پیو ہے پیو کیا کسی دسوئے چھتر پھرے سی کتا اوکو من نہیں تھا انہا مطلب ہے میں کچھ چاٹ کی تھی بیٹھے توجہ ہے سونے جڑے ویلے دین دے مد مقابل آکسیں دنیاوی کو آلہ تے اوکو تا آپ حقیر سمجھ بیٹھے فرمایا فاحل حلالہ وحرم حرامہ اس دے حرام نو حرام سمجھے اس دے حلال نو حلال سمجھے جے صرف پڑھن دی گال ہے تے دین کو کنڈ کر گن جڑے پڑھ کے انہاں دے بارے بھی مہر لاواں سلاما چاہ
سونے مدینے دے تاج سید الابرار ساڈے مالک و مختار فرمانے نے فرمایا ربت القرآن والقرآن یلعن، فرمایا اکثر بہتے قرآن پڑھن والے ایسے نے انہاں تے قرآن لعنت کرے، پڑھ دے قرآن انتے قرآن لعنت کردا ہے۔ توجہ ہے صحیح؟ فرمان رسول سنائی میں توجہ ہے جی، پوچھ گنا لوسی مولا کلے جھوٹ ماری ویندا ہوا ریکارڈنگ تھیندی پئی ہے، توجہ ہے؟ ہن توجہ کرے اللہ دے قرآن کو جیڑا پسے پوسٹ ڈال نہ اس دی تعلیم، نہ اس دی تہذیب، نہ اس کو یاد کرنا، نہ اس دے احکامات عمل کرنا، قرآن دے ہر حکم کو ٹھکرا دے، رمضان شریف آوے تے داڑھی رکھ دے بنا تے فصلی بٹیرا بن تے مسلے تے چڑھ بننا، آہا حاجی ثناء اللہ مہینے واسطے آنکھو چا سبحان اللہ، جی ناراض ہے بیٹھے ہو آنکھو چا سبحان اللہ، جے سچ آدھا تا جگ لڑ دے، جے نہیں آدھا تا دل سڑ دے، توجہ نہیں کی جگ دیتا نے سننا بھی گوار ہے، بندے سننا بھی گوار ہے، پر گنگا شیطان بننا گوارا نہیں۔ توجہ نہیں کیتے ایویں دا حافظ ایویں دا قاری، ہاں حدیث پاک مکمل کر گئے وجبت لہم النار، اپنے گھر دے کیڑا حافظ کیڑا عامل، عامل آدھے ہی حکومن، حامل آدھے ہی حکومن، جڑا عمل کرن والا ہوگا۔ فرمایا کیا اللہ اکبر، کلا جنت نہ ویسی ڈا بندے اپنی مرضی دے نال جنت گھن ویسی، جنہ ایسے ڈا بندے ایسے گناہگار مجرم عیبی پاپی ایسے ڈا بندے اپنے نال جنت اللہ سونا کو شفاعت دا حق دے سی۔ اے حامل قرآن من اپنے گھر وچوں اپنے خاندان وچوں رشتہ داراں وچوں ڈا بندے ایسے مجرم پاپی عیبی جنہاں دے اوتے جہنم واجب ہو چکی ہو سی، اوئے ہوئے فرمایا ایویں دے ڈا بندیاں دی ایویں دا حافظ قرآن کل شفاعت کر کے جنت گھن دے۔ کیویں دا حافظ قرآن جیڑا قرآن مجید کو پڑھے پڑھ کے یاد رکھے، اس دے حرام کماں تو بچے، جیڑے کماں نو رب دے قرآن نے حرام کیتا ہے، جیڑے کماں نو حلال کیتا ہے، عمل کرن والا بندہ ہوئے، ایویں دا بندہ خود بھی جنت ویسی اور ڈا بندیاں کو بھی جنت گھن ویسی۔ توجہ نہیں کی اگو واقعہ دا سنا کو سبحان اللہ۔ حضرت امام فخر الدین رازی تفسیر کبیر دے اندر لکھ رہے نے، فرمایا بڑا مجرم سی، بڑا شرابی زانی عیاش لٹیرا فحاشی والا بندہ سی، زندگی دے اندر کدے بھی نیکی نہیں سوکی تھی، سونے رب العالمین دے قرآن دی بسم اللہ دی شان پیا سننا، پورے قرآن دی شان دا اندازہ والا آپے لاغی۔ توجہ ہے؟ فرمایا بڑا عیبی بندہ ہے، مجرم بندہ ہے، زنہی شرابی کبابی بندہ ہے، زندگی دے اندر کڑاہاں بھی نیکی نہیں کی تھی،
لیکن جنن مرن لگیا ہے اپنی گھر والی نصیحت کر دے. گھر والی تے پیٹ وچ بچہ سی. گھر والی نو آکھ دے اوئے میری زوجہ میں چلیا وا میرا بچہ جدوں بولن دے قابل ہووے سیاںا ہووے بولن دے قابل ہووے میرے بچے نو اللہ دا قرآن پڑھا. اج دے بے ایمان ملا کولو توجہ ہے جڑے انگریزی تعلیم کو آلہ آکھی بیٹھے نور شعور ترقی تے فرد دیاں مہراں لئی بیٹھے اننے کلے او شرابی کبابی چنگا. کیا آخرا ہے میرے بچے اللہ دا قرآن پڑھاویں. ارے غیر نتھو خیر نے یہ گل نہیں لکھی حضرت امام فخر الدین رازی نے تفسیر کبیر دے اندر لکھی جے. فرمایا جدو مرن لگیا ہے کوئی نیکی نہیں کی زندگی دے اندر یہاں نیکی مردے ویلے کر گئے. آخر میرے بچے نو قرآن پڑھاویں. مر گیا قبر دے اندر عذاب ہو رہے عذاب دے اندر تخفیف بھی نہیں ہوئی کمی بھی نہیں ہوئی. لیکن بچہ جدو پڑھن دے قابل ہوئے گھر والی نے وصیت تے عمل فرمایا بچے نو اللہ دا قرآن پڑھن واسطے بھیجیا ہے. توجہ ہے بچہ جدوں پڑھدا ہے بسم اللہ الرحمن الرحیم سونے رب العالمین دی رحمت نو جوش آئے. سونے رب العالمین نے فرشتیاں نو فرمایا او فرشتیو میرے بندے تو عذاب ختم کر دے. اشتہار کر دیں سونے اج تک تے حکم نہیں فرمایا سونے ربا اج تک تے حکم نہیں فرمایا عذاب وچ ذرا بھر کمی بھی نہیں فرمائی. اج خیر تے ہے سونے رب العالمین نے فرمایا فرمایا اس بچے دا بچہ مینو دھرتی تے بیٹھ کے رحیم بھی آکھے تے کریم بھی آکھے. میری اے شان نہیں کہ حالی بھی میں دے ابے نو عذاب دیواں. اوے مسلمان اساں چشتیاں دا ایہو جرم ہے ایہو قصور ہے اساں ایہو آدے ہیں توجہ نہیں کیتی. دنیا بھی قرآن بیچے آخرت بھی قرآن بیچے دنیا بھی بنوے سی آخرت بھی بنوے سی. جے قرآن نال یاری لئی اندی جھوک تا وسدی پئی وے اندی جھوک تا وسدی پئی. توجہ نہیں فرمائی. سکولی آدن قرآن پڑھسوں تے بکھے مار وے سے نا سادہ کیا ایمان ہے جنہ قرآن کو پڑھے تے قرآن کو پڑھ کے اندے ہوتے عمل کیتا ہے آج انہیں دے چوکھڑ تو کرونا پل دے پہنا. توجہ ہے جے قرآن علی یاری لئی اندی جھوک بھی وسدی پئی اے اندی جھوک بھی
وسدی پئی توجہ نہیں فرمائی وہاں خدا پیرج میری جے ہندواں دی قسمت پھیری اوے جے ہندواں دی قسمت پھیری 90 لاکھ جے امت وڈھئی اندی جھوک تا وسدی پئی دی جھوک تا وسدی پئی جے قرآن نال یاری لئی اندی جھوک تا وسدی پئی بولو دی جھوک تا وسدی پئی سکولی کیا دیں دسا جے قرآن نال یاری لیسو کنتے ویسو بکھے مر ویسو لاکھ لعنت جڑے قرآن دا صدقہ بے ایمان دنیا پلدی پئی ہے تے تو آکھے اوندے نال لگ سو تے بکھے مر انگریز دے وچ وفا ہے رب دے اندر وفا نہیں رب تے دشمن نال لگ سے رج سے تے رب نال لگ سے بھوکا مر سے حالی مسلمان توجہ ہے ناراض تھی کہ چاکو اقبال فرمے دے سناما چاہ فرمے دے جانتا ہوں میں یہ امت حامل قرآن نہیں انہیں نہیں آکھیا حافظ قرآن نہیں نانا بڑے نے کانڈ والا ہوتے حافظ ایٹ پکتے تے حافظ حامل قرآن دن قرآن تے عمل کرن والے بھی جانتا ہوں میں یہ امت حامل قرآن نہیں اور تھی یہی سرمایہ داری بندہ مومن کبھی توجہ نہیں فرمائی اب بولو چاہ سبحان اللہ ناراض تھے بیٹھے ہو وال مکیندا پی آنکھو سبحان اللہ تو آپ کو پتہ تا ہے اللہ دے فقیران دے غلام کم از کم سارے کتے 2 گھنٹے ہونے چاہیے توجہ ہے خیر سنیا میں گال کو سمیٹا بولو سبحان اللہ اللہ اکبر پہلے نمبر پہ اقبال نے جو آج دے احوال دے منظر کشی کیتی ہے وہ فرمائندے آج دا مسلمان ہے جڑا میرا موضوع کیا ہے شان قرآن اور آج کا مسلمان ہاں میرا یہ موضوع ہے اقبال نے فرمایا آج دے سکولیاں دی منظر کشی کیتی ہے مت آنکھوں کے آپ آدھا بیٹھے اقبال ہی آنکھوں کے سنانا فرمائے سکولی کیا دے ان غلاموں کا یہ مسلک ہے کہ ناقص ہے کتاب ان غلاموں کا یہ مسلک ہے کہ ناقص ہے کتاب اللہ اکبر کہ سکھاتی نہیں غلاموں کو غلامی کے طریق اقبال فرما گئے فرمایا انگریزی ٹٹو سیکولر طبقہ لبرل طبقہ جو ہے او کیا ان غلاموں کا یہ مسلک ہے کہ ناقص ہے کتاب جڑے انگریز دے غلام نے اقبال فرما دے
جڑے انگریز دے غلام نے او قرآن مجید نہ کہ سمجھدے نے کیوں نہ کہ سمجھدے نے کہ اللہ دا قرآن انگریز دا ٹٹو تے غلام نہیں بنانا محمدی شعر بنانا ہے او جاگ دے بیٹھے فرمایا جیڑی کتاب بھی انگریز دی محکومی اور غلامی دا سکولی کو سبق دے سی انگریز ہوں کتاب کو کامل اکمل تیارہ سمجھتے سونا توجہ دا وقت کہنی توجہ ہے سونے اللہ اکبر تبصرے دا وقت کہنی بشیر بلور نے اخبار دی فوٹو کاپی چا دکھاواں میرے کو اخبار دا نام فوٹو کاپی سب کچھ موجود ہے اے دیکھو بزرگ کیا فرمیندے پن سناواں چا اب اللہ اکبر کا دور ختم ہو گیا بشیر بلور نے بکواس کیتی ہے اب ٹیکنالوجی کا دور ہے سائنس کا دور ہے اب اللہ اکبر کا دور کیا دور ختم ہو گیا ایک خنزیر بلور نے بیان دیتا ہے کیا مطلب وہ اکبر الہ آبادی فرمایا ہے معین تھے وہاں استاد مجھ کو یہ سکھانے پر او معین تھے وہاں استاد مجھ کو یہ سکھانے پر کہ اب اللہ نہیں ہے اور حاکم ہے زمانے پر کیا مطلب اندہ صاف مطلب نہیں ہن اللہ اکبر کا دور ختم ہو گیا ہن سائنس کو خدا منو سائنس دانا کو خدا منو اور مولی ہو تو اللہ اکبر تے کھڑے ہو توجہ ہے صحیح بے خنزیر نے بکواس کیتی ہے اور مولی جی حمید اختر ایک خنزیر بھونکے کیا بھونکے اے مولی جی پاکستان تلاوتاں کرن لئی نہیں بنیا پاکستان ترقی کرن لئی بنیا توجہ ہے میں جو گال کرنا بیٹھا ذمہ داری نہ ہدایت جعفر قریشی دی کرا ڈانگا نہیں مرنا بیٹھا با حوالہ اور ثبوت کے نال گال کرنا بیٹھا توجہ ہے اقبال کیا آکھے جانتا ہوں میں یہ امت حامل قرآن نہیں ہن توجہ کری میرا جسم میری مرضی اے تا تسا سن چکے ہو سو ایویں سونا حاصل پور دے اندر دانش سکول ہے دانش سکول اس دے اندر ایک داڑھی رکھ کے سٹوڈنٹ آیا سٹوڈنٹ اون دی داڑھی زبردستی کٹ دتی خبریں دی گال ہے خبریں دی اسا مولی دے خلاف خبراں ہون تے من گندے ایویں جے سکول دے خلاف ہون تے ول نہیں سمجھ جڑے خبریں کو جڑی ٹی وی کو اساں قرآن کلے وڈ سمجھی کھڑے ہیں نا مسلمان جڑے قرآن تے اعتماد نہیں کریں دے خبراں تے کرے نا میں ہوں سکولیاں دے قرآن دی گل کیا کریں توجہ ہے ماڈرن اسلام اور ماڈرن دین اور ماڈرن قرآن کی بات کر رہا ہوں جو سیکولر طبقے کا ہے کیا داڑھی کاٹ دیتی ہے بورے والا دے اندر ایک مولی صاحب ہے مولی صاحب ڈانس پارٹی تھی ہے فنکشن تھی ہے سکول دے اندر یہ بھی خبریں تے گال میں نہیں آدھا بیٹھا نیٹ کھول کے ہونے خبریں چکٹھو توجہ ہے بورے والا دے اندر قرآن ہے مولی صاحب اندے بال سکول پڑھ دیا ماں کے دلہ مولا بیا بھیج توجہ ہے دھر دلیو کیا ڈانس پارٹی تھی ہے مولوی اپنے پتریں کو نہیں منن دیتا
اگلے دی نورن علا نور آہا ای قوم دے نورن علا نور جنہیں کو اساں آدھے ہیں سوراں دے سور اعلیٰ درجے دے سور اگلی دی ماسٹر استاد صاحب سور سر صاحب تشریف گھنن مولوی صاحب کو ٹور رہے ہیں مولوی جی کل بالیں کو سکول کیوں نہیں بھی بھیجا توجہ ہے سونا ہمارا قرآن ہمارا دین ہمارا اسلام ناچ باجے کی اجازت نہیں دیتا یہ جائز نہیں ہے مولوی تبلیغ کیتی ہے کو توجہ ہے یہ جائز نہیں ہے ہمارا اسلام ان چیزوں کی اجازت نہیں دیتا انہاں کیا جواب دیتے جنہیں کو تو میں اپنی اولاد دیتی کھڑے ہیں انہاں ماسٹر پروفیسر استاد کیا جواب دیتے استاد صاحب کیا جواب دیتے وہاں کے مولی اپنا قرآن اپنی مسیت چ رکھ اپنا دین اپنی مسیت چ رکھ اپنا اسلام اپنے کول رکھ اتھا سکول اے نہیں چلنا توجہ ہے ایک بندہ میں کو آکے بھی اسی اسلامیات کاٹ دیتی ہیں ماں کے اساں تا ہی چیز تے راضی ہیں انہیں کتے دی منافقت کھول بنے توجہ ہے اے چٹے ننگے کھول کے آمن سارے سامنے اساں ہی حق وچ نہیں کہ انہاں پلیتاں کو اسلامیات دیوں توجہ ہے ناراض تھے بیٹھے ہو چنگا تھی انہیں اسلامیات کاٹ دیتی ہے وہ کھول گئے انہیں برملاک ہے مولی اپنا پردہ اپنا دین اپنا قرآن اپنے پاس رکھو اس کو معاشرے پر مسلط نہ کرو اے انگریز کو مسلمان کرے سن توجہ ہے میرے کو ریکارڈنگ موجود ہے میرے کو 8 لڑکے دی ریکارڈنگ موجود ہے سٹوڈنٹ اینڈ کالج دے یونیورسٹی دے ہاسٹل دے میں ایک کول پوچھے میں تو تیمم دا دسا طریقہ کو نہ پتا بے کول پوچھے وضو دا کو نہ پتا بے کول پوچھے جنازے دا کو نہ پتا ہاں توجہ ہے بے کول پوچھے غسل دا کا نہ پتا مولوی صاحب اسے پڑھے کوئی نہیں توجہ ہے ناراض تھے بیٹھے ہو گال مکیندا پیا ناراض ہو تھوڑی جہی اجازت ہے کیونکہ میں روز روز کا نہیں آنا نہ سٹ کے روز مل سن توجہ ہے سونے آدن سے اساں انگریز کو مسلمان کرنا تو انگریزی پڑھتے پہ جس وقت انگریزی دے نتائج ہوسن مثبت جس وقت انگریزی دے نتائج ہوسن مثبت یعنی انگریزی کو پڑھ کے مسلمان بھی اپنے دین پہ پکے رہن اور کافروں کو بھی چھک کھاسن وال چشتی انگریزی دے جواب دا فتوی نہ دے میرا کیما کر دو توجہ ہے سونے رب العالمین نے فرمایا بِالسُّوءِ وَوَدُّوا لَوْ تَكْفُرُونَ جیڑے آ جائیں اسا انگریزی نہ پڑھ سو تو انگریزاں کو مسلمان نہ کرے سو توجہ نہیں کی انہاں دا جواب دیتے قرآن پاک دی آیت پڑھی ایندا بھی دسنا ماں کہ دلے مولا اور سیکولر میں کو دسا کالجاں دے اندر سکولاں دے اندر ہسپتالاں یونیورسٹیاں دے اندر مسلمان دی دی بہن پینٹ شرٹ پئی کھڑی ہے انگریز کو مسلمان جینس دیا پینٹا پئی کھڑی ہے اے بھی انگریز کو مسلمان کرن کیتے جھاٹے تے ڈولے ننگے اے بھی انگریز کو مسلمان کرن کیتے غیر لڑکے دی کچھ وچ کچھ ہے اے بھی انگریز کو مسلمان کرن کیتے عجیبے بیٹھے ہو کرکٹ کھیل دی پئی ہے اے بھی مسلمان کرن کیتے ہاکی تیراکی پئی تھیندی ہے اے بھی مسلمان کرن کیتے ریس پئی لگدی ہے اے بھی مسلمان کرن کیتے
بالفرد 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 من گدے ماں آکھے بالفرد آدھا پیا من گدہ چلو انگریزی تا پڑھ دیا پہ وے انگریز کو مسلمان کرن کتے ماں کے اے جو سارا کچھ تھیں دا پہ میں گڑمین حالی میں کہا نہیں گڑمین دا پیا میں گال سنتے دا پیا یہ سارا کچھ سرکار اے انگریزیں کو مسلمان کرن کتے تھیں دا پہ پیچھا چوپ توجہ ہے ماں کے پھدو کہیں خوشامدی مولی کو مان کے پھد لاؤ ساری فقیران تربیت جی ہاں ایک بیا میری اگو دا چلتا پہ دا چلتا پہ کوئی بیا مولی ہو گیا تھا پھس بنے یہ تو فقیران دی صحبت نے میرے کو بچایا ہے سنا ماں آدھے انگریزی نہ پڑھسوں تو انگریز دیاں چالاں تے سازشاں کی میں سمجھ سوں میں قرآن پڑھے سنا ماں بسو ایو ودو لو تکفرون سونا رب فرماؤں دے کافر اے چاہندن کافر بھی اے چاہندن کہ ایسا مسلمانہ کو کافر کر گھنو توجہ ہے ان تم سبتم حسنتم تسؤہم اتنا حکایت میں اتنا قرآن پڑھن پا وقت قطارہ لا دے ماں کھے اے دسا کیا انگریزی پڑھ کے تو انگریز دن چالاں تے سازشاں پرو پکنڈے مسلمانہ دے خلاف جو کریں انگریزی پڑھ کے سمجھ سے ساکو اللہ دے قرآن صاف سمجھا دیتے رب دے قرآن تھا تے فرمایا یہود و نصارہ تو آڈے دشمانے کافر مشرک تو آڈے دشمانے تو آڈی تباہی بربادی ہلاکت دے اندر کسر نہیں چھڑن گے رب فرمائے پہ کافر اتحنے کہ تو آپ کو کافر کرن رب دا قرآن ساکو نہ دیا چالاں کیا نہیں پیا سمجھیں گا ساکو چالے اچ پہ نہیں توجہ نہیں کی تھی پر قرآن کو سمجھن والے ہوں کہ کون قرآن پاک کو سمجھن والے ہوں سونا رب فرمائے دے کیا گھروں وچ قرار پکڑو وقرن فی بیوتکن گھروں وچ قرار پکڑو پروفیسر تے ماسٹر بھونک دے رفتار پکڑو ایویں ہے میراتھن ریس اتحالی میں نہیں پیا کھلیندا آخری حصہ اس تو بعد اجازت یزیدی دی جڑے رٹ نہیں لئی ودے سناوا چا ناراض تھے بیٹھے ہو آکھو سبحان اللہ انہاں دا رد کیتی ونا آخر وچ بول دے نہیں مانی پو تو نے رسوا کر دیا ہے نسبت سادات کو اے سر لاونا مقصد نہیں اے مقصد ہو رہے توجہ فرمائے سو تو نے رسوا کر دیا ہے اور نسبت سادات کو اور سیدہ زہرا سے کیا نسبت ہے تیری ذات کو ساڑھے بزرگاں نے سادات نو
ادب دا غیرت دا درس دیتا ہے لانتیاں بیمانا بندر خنزیر خبیث مویشی توجہ ہے سونے حجرے دا نصیرہ رجیم توجہ ہے نویدہ ظلیم جڑے میں لفظ بولیں دا بیٹھا انہیں کو سمجھ آتا ٹینکر اسلام جنہوں نے اہل بیت اطہار دی گستاخی دے فتوے لا دیتے ہیں سادات دی گستاخی دے فتوے لا دیتے ہیں چشتیاں دے اتے یزیدی دے فتوے لا دیتے ہیں آخر دے اندر انہاں دا مقالہ تے رد کیتی ونا کو تو سبحان اللہ جاگ دے بیٹھے ہو او بیبیاں پاکاں تساں آپ سنیا ہو سی کیا کہ جنہاں دے جنہاں دے وال مبارک کو سج بھی نہیں تک سگیا ساڈے بزرگاں ایہو فرمائے انہاں پاک بیبیاں دے نال تواڈی نسبت ہووے تے وال فلماں وچ بھی آؤ ڈرامیاں وچ بھی آؤ رسول خدا سرکار صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی عزت تار تار کرو تھاں تھاں تے وال بھی اپنے آپ کو سید اکھواؤ توجہ ہے جیندے بیٹھے ہو ہیں جنہاں ساڈے اوتے گستاخی دا فتوی لائے میں آکھاں ایتے بھی فتوی لا سناوا چا گال ہاں تمہاری طرف آ جاتے ہیں کیا تمہاری طرف آ جاتے ہیں حجر شاہ دے گندے نالیاں دا ٹینکر گندے نالے جتنے بھی ہیں حجرے دے جتنے بھی گندے نالے ہیں انہیں گندے نالیاں دا گندا پانی جتھا جمع تھیندے او کو مرتبان ٹینکر آکھیا اے میں او کو جواب پیا دینا دے ماتا جی جی چلو تمہاری طرف آ جاتے ہیں یزید رنڈیاں نچایاں اس کمینے اس بغیرتی ملی یزید رنڈیاں نچاوے تے پاک حسین گوارا نہ فرماوے میرے لفظیں تے توجہ کیا یزید رنڈیاں نچاوے تے پاک حسین گوارا برداشت نہ فرماوے جنگ وچ اتر آوے اج سید رسول اللہ دی عزت نیلام کرے تے چشتی برداشت اوے دلہ تیرے ورگا گھومدا بھریا ٹینک اے بے غیرتی برداشت کر سکدے امام الغیرت برداشت نہیں کر سکدا بھائی گال سناواں چا میرے تاجدار گول قربان جاواں تاجدار گولڑا ورگی ہستی ہووے سید پاک ہووے تاجدار گولڑا ورگا اثر دیاں وادی ہمارا دے اندر اثر دیاں چار سنت غیر موقدہ چار سنتا مہر علی ورگا سید پاک تھکاوٹ دی وجہ دینار چھوڑ دے وے میرا پاک رسول گوارا نہ فرماوے میرا پاک رسول خواب وچ آ جاوے فرماوے میرا پتر ہو کے میری سنت چھڑ دے میں گل پھپدی نہیں ناسا سے کنچیراں اے خنزیروں میرے علی ورگا سید پاک تے میرے رسول خدا
گوارا نہ فرماون صرف 4 سنت چھوڑ پاوے ہائے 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 توجہ نہیں کیتی موئے پہ ہو بولو سبحان اللہ میرے رسول نے گوارا نہ فرمایا خواب وچ آ گئے میرے علی میرا پتر تھی کہ تے میری سنت چھوڑے اے گال پھبدی نہیں صرف سنت میرے علی چھوڑے تے رسول پاک ناراض تھیون پے بنے تے اج دا سید پورا دین چھوڑ پاوے تے تو آکھیں جو مرضی کیتی آوے سید پاک توجہ نہیں کیتی آتے کو پاس کرا توجہ ہے سنیا حق کمینے بھائی گال سناوا چاہ جاگ دے بیٹھے ہو دوسری گال سونے رسول عربی فرمایا سبع سنابل دے اندر میر عبد الواحد سید بزرگ نے آپ لکھ رہے ہیں سونے مدینے دے تاجدار نے جدوں قرآن مجید دی آیت اتری کیڑی آیت فرمایا وَأَنذِرْ عَشِيرَتَكَ الْأَقْرَبِينَ شیطان جی میں رب کو توحید سکھاون پائے گیا ہے رب سونے تعظیم سجدے دا حکم فرمایا ہے تے او بزرگ گو او مرتبان گو سکھاون پائے گیا ہے توحید کہ میں صرف تے کو سجدہ کرنے دیا کہیں کو نہیں کرنا اگر مرتبان ہوندا نا اس وقت جڑے وقت آیت پاک اتری ہے میں آکھاں اے رب کو آکھیا ربا سید پاک نبی دی اولاد ہے انہیں کو کچھ نہ انہیں کو کدرن دی لوڑ کے توجہ ہے سونے رب العالمین نے فرمایا وَانذِرْ عَشِيرَتَكَ الْأَقْرَبِينَ فرمایا اے حبیب اپنے رشتہ دارانو ڈراو کیا فرمایا اپنے اقربانو ڈراو اپنی آل اولاد نو ڈراو یہ نہیں فرمایا انہاں نو سر تے چڑھاو جو مرضی کیتی جائے پھر رسول نے کی میں ڈرایا ہے حوالہ گل کر رہے ہیں کراچا سونے نبی نے سدیا فرمایا حسن و حسین بلا کے فرمایا اے میرے جگر دے ٹکڑے یاد رکھیا جے جنت جنت فرما بردارا واسطے جے جہنم نا فرمانا واسطے جے جنت فرما بردارا واسطے جے اگر تے قوم دا غلام حبشی کیوں نہ ہوئے اور جہنم نا فرمانا واسطے جے اگر تے قوم دا سید قریشی ہی کیوں نہ ہوئے او خبیث مویشی قریشی کیا فرمایا بار بار میں تبصرہ نہیں کرتا گل سمیٹ رہے ہیں ایک کنہ نو فرمایا حسن و حسین پاک خاتون جنت پاک جی میں حسن و حسین پاک جنتی جوانہ دے سردار نے او میں خاتون جنت پاک جنتی بیدیں دے سردار ہیں خاتون جنت پاک نو رسول خدا نے کی فرمایا سناما عربی عبارت پڑھ کے سناما فرمایا لا تتقی انی بنت رسول اللہ اے فاطمہ اس گمان میں چھومے کہ میں نبی دی بیٹی ہوں میں کو عمل دی کیا لوڑ ہے لا تتقی انی بنت رسول اللہ اعملی ترائے مرتبہ فرمایا فاطمہ
اے میری اکھاں دی سار اے میری اکھاں دی ٹھنڈک جنہاں کو اکھاں دی ٹھنڈک تے جگر دا ٹکڑا پہ فرمین نا انہاں کو ڈرین دے بھی پہننا ہاں ہاں مت تو آکھیں میں نبی دی بیٹیاں بنت رسول اللہ نا اعملی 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 عمل کا ماسیا عمل کا ماسیا عمل وچ سرگرم رہی عمل وچ سستی نہ کر اگر سیدے کو کچھ نہ تھیمنا ہاں تو رسول خدا سرکار صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم او کما قال اپنی صاحبزادی پاک ہوئے کیوں فرمائیں ہاں بل اے کیوں فرمے دے پن اگر میری بیٹی چوری کرے آتا اوندا بھی ہاتھ کٹیا بنے اے دلے مولا اور عظیم غنیمت جواب دے توجہ ہے بول پاو آخری سٹکے نے مہربانی کرتے پتے سوچا بولو سبحان اللہ ہاں اگا مولا علی دی نگاہ پلیت تھی سکتی پلیت دا پترو دی کتے دا اعلی درجے دا سور سی جڑا آپ دی نگاہ تے شک کرے آپ دی نگاہ مبارک پلیت تھی سکتی ہے اے بھی عربی عبارت پڑھ کے رات کر فرمایا لا تطبئن نظرة نظرة فإن لك الأولى وليست لك الآخرة او کما قال فرمایا اے علی غیر محرم اجنبی نا محرم عورت تے پہلی نگاہ اچانک جڑی بھول چکنار اچانک پائے ونے بے ساختہ اٹھ ونے فرمایا اوندے اوتے پکڑ نہیں وہ معاف ہے فرمایا اے علی نظرتن نظرتا جے دوجی نگاہ غیر عورت تے جان بوجھتے جے کوئی پیسی تا جے پیسو تا ولی ستلا کر آخرت وچ پکڑ تھی سی آخرت وچ پوچھ گچھ تھی سی اے انہیں کو پہ فرمینے تے تو میں کیڑے باغ دی مولی ہے اوئے دلہ مولا جو مورا لاوے دے قسمت ساڈی لکی ہو گئی مکی ہو گئی مدنی ہو گئی انہیں تے تاویلاں کھلے دے پہ میں کو کچھ نہیں بیٹھے نے اے قسمت ساڈی لکی ہو گئی مکی ہو گئی مدنی دیوے شالا حسین زنانا جنت ساڈی پکی ہو گئی آہا او جنتیو بولو توجہ نہیں کیتے اے حالی میں کچھ نہیں آکھیا اے حالی میں کچھ نہیں آکھیا آخری شعر انہاں دے رد وچ بزرگاں دی شان وچ بول پاو جڑے ناراض بیٹھے او چاکھو ہن جڑے راضی بیٹھے او چاکھو ماشاءاللہ سبحان اللہ آدھا گھنٹہ اوتے بھی تھی گئے وال بھی ذوق ہے آکھو تو سبحان اللہ اصل وچ رولا اے نہیں رولا کیا ہے وہ میں تضمین کیتی ہے شعر لکھیا سناواں چاہ اوے تھر تھرائے کانپ اٹھے باغیان معاویہ علامہ صاحب توجہ تھر تھرائے کانپ اٹھے اوے باغیان معاویہ قہر بن کے ان پر برسا فضل احمد بے گمان ہاں توجہ ہے قہر بن کے ان پر برسا چشتی شیر بے گمان ناراض بیٹھے ہو ہم توجہ ہے نوید زنیم نویدہ زنیم میں انہاں نو آکھنا چاہنا نصیرہ رجیم انہاں
تینوں آخنا چاہنا سنانا اور تم پر میرے چشتی کی عنایت نہ سہی اور تم پر میرے خواجہ کی عنایت نہ سہی اور تم پر میرے چشتی کی عنایت نہ سہی ارے دشمنوں ارے کوفیو ارے خارجیو دین ارے حرامیو زبان لگانے کا بھی احسان گیا جنہ دی بدولت ایمان ملے جنہ دی بدولت ایمان دی دولت نصیب ہوئی ہے انہاں نو تسی اہل بیت دا قدر سکھاندے ذر فٹے منہ اللہ دے قرآن دے بارے بھونکیا جاوے رب دے بارے بھونکے اوے ناسبی کتے اوے رافضی کتے رب دے بارے نیٹ تے او بکواساں کر رہے نے میں منہ تے نہیں لے آ سکدا او خنزیرو کوئی رب دی بھی غیرت ہے تواڈے کوئی قرآن دی بھی غیرت ہے تواڈے کول رافضی کتے ناسبی کتے بیبیاں پاکاں دیاں عزتاں نوں نان لے لے کے اچھال رہے نے تھا تھا کدے اتھے بھی بولے جنہ اے سکھایا جنہ اے آکھے رسول خدا وانگو ایسے ہی دو عمل کا ماسی عمل کا ماسی عمل کا ماسی او یزیدی بن گیا اہل بیت کا دشمن بن گیا تو جڑے عزتاں نوں تھا تھا تے رولتے نے او حسینی نے بولو او بول دے نہیں گال ہی تا ایسی ہیں شیر بھی ایسے ہیں میں انہاں دے رات بزرگیں نشان وچ لکھن میرا تو دل لاتے ہر ہر گال سنئی ہوا لیکن اگوں ہی دیکھنا پوندے توجہ ہے اگوں ہی دیکھنا پوندے ناراض تھے بیٹھے ہو آکھو سبحان اللہ میں ایتھے ہی شعر تضمین کر کے پڑھدا جڑے یزید دا محاسبہ کریں دے ودن یہود کو ہر کہیں کو چھوڑ کے ناسبیاں کو رافضیاں کو خارجیاں کو ہر لائن کو چھوڑ کے جڑے صرف یزید دا محاسبہ کریں دے ودن پڑھا چاہ مجھے کیوں تھے بیٹھے ہو جان چھوڑیں دا پیاں بول پو حق سے اگر غرض ہے تو زیبا ہے کیا یہ بات حق سے اگر غرض ہے تو زیبا ہے کیا یہ بات او یزید کا محاسبہ یورپ سے در گزر او خنزیرہ او ٹینکرہ اعلیٰ درجے دے سورہ توجہ ہے میں ایک گال پڑھی آخری گال پڑھ کے اجازت سنا کے آنکھو سبحان اللہ غالباً حضور خواجہ قمر الدین سیالوی نے یا خواجہ اللہ بخش توسوی نے انہاں دے بارے پڑھے انہاں دے بارے آندا ہے انہاں وچوں ایک بزرگ نے میں حاشیہ نہیں چلا سکتا آپ جا رہے ہیں مرشد آستانے تے جا رہے ہیں رستے دے اندر ایک بچہ کھلوتا ہے بچے کھیل رہے ہیں رستے دے اندر آپ سرکار نے بچے تو مرشد آستانے درا پوچھا ہے
مرشد دے آستانے درا پوچھیا اے واپسی آئے نے آستانے تو ہو کے وہی بچہ اوتھے کھیل رہا سی آپ سرکار سواری تو اترے نے بچے دی جُتی نو ہاتھ لا کے چومدے نے ہائے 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 بچے دی جُتی نو ہاتھ لا کے چومدے نے مرید عرض کردے سونیا ایک ہی معاملہ ہے آپ فرماندے نے اس بچے نے جیڑا میرے تے احسان کیتا ہے میں اس احسان دا بدلہ نہیں دے سکدا اس بچے نے مینوں مرشد دے آستانے درا دکھایا ہے میں اس بچے دے احسان دا بدلہ نہیں دے سکدا میں پوچھنا غنیمہ تو انہاں رجیمہ تو اللہ دے ولیاں والے اکھیں دے شرم نہیں ہوندی اللہ دے ولی مرشد دے آستانے درا وکھاون والے بچے دی جُتی دا ادب کر رہے نے خنزیرا اعلی درجے دے سورا ساڈے بزرگاں نے تے اس دور دے اندر سید الانبیاء دا سچا دین تے سچا راہ وکھایا ہے بولو ساڈے بزرگاں نے اس پرفتن دور دے اندر سچا دین صحابہ والا عقیدہ صحابہ والے عقائد نظریات سانو عطا فرمائے نے پر فرق یہ ہوئی ہے تساں حرامی نکلے ہو اساں الحمدللہ حلالی مرید جن کے دل پتھر کے ہیں ان پر تو کیا ہوگا اثر اے شعر اختتام کیا جن کے دل پتھر کے ہیں ان پر تو کیا ہوگا اثر میرے دل کی یہ صدا ہے درد مندوں کے لیے بس ساڈا کلام ساڈا بیان انہاں نال ہوندا ہے جڑے ماسا دین دا اہل بیت دا اصحاب دا عزت دا درد رکھن والے ہوندے نے بے درداں نال تے حرامیاں نال ساڈا بیان ہی نہیں او بولو چا اللہ سونا ناچیز دی ٹوٹی پھٹی حاضری اپنی پاک مقدس بارگاہ دے اندر قبول و منظور فرماوے ناچیز واسطے بخشش دا سامان بناوے ساکوں سچے بزرگاں دے سچے راہ تے چلن دی توفیق عطا فرماوے توجہ ہے سونا جاگ دے بیٹھے ہو بول پاو اعلان سماعت فرما گن سو سنا آمن والا جمعہ شریف جمعہ کے بعد محفل میلاد شریف خصوصی خطاب حضرت علامہ مولانا مجاہد اسلام قاری محمد شیر زمان چشتی صاحب انہاں دا حسی ثنا خان مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم شاعر اسلام سلیم یادش صاحب بستی گھڑیالی طاہر صاحب کے پاس ہی جڑا آمن والا جمعہ شریف ہے ہی جمعہ شریف تو فوراً بعد اس محفل پاک دے اندر تمام سامعین جڑے تشریف فرماؤ شرکت فرما کے دین اور دنیا دیاں نعمتاں